اولاد دا تذکرہ کیتا ہے جویں اللہ دے کولوں رب دے نبیاں نے دوسریاں نعمتاں منگیاں نے، اوویں اللہ تعالیٰ دے کولوں نبیاں نے اللہ اکبر کبیرہ اولاد دی نعمت منگن دے وی اللہ دے سامنے ہاتھ پھیلائے نے۔ میں صدقے قربان جاواں، سب تو پہلے نمبر تے جس بندے کولے اولاد نہیں انہوں چاہیدہ ہر ویلے کنڈا رب دا کھڑکانا ہے۔ کیوں کھڑکانا ہے؟ اے نعمت رب کولوں نبیاں نے بھی منگیے تے منگ دیاں ہویاں سوال اللہ کول کیتا ہے۔ حضرت ابراہیم پیغمبر نے دعا کی کر دے پے نے، ربی حبلی ربی حبلی من الصالحین، اللہ سونیا مینوں اولاد دے دے، اللہ جی مینوں نیک اولاد دے دے۔ میں صدقے قربان جاواں، اللہ مال کے کائنات دے کولوں 80 سال عمر گزرن تو بعد اولاد دا سوال کیتا ہے۔ رب کائنات نو اولاد دا منگنا ایڈا سونا آیا، خالق کائنات نے قرآن بنا کے میرے اور تسان دے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے قلبِ عطا نازل فرما دیتا۔ رب کائنات نے قرآن دے اندر اعلان فرمایا، وَبَشَّرْنَاهُ بِغُلَامٍ حَلِيمٍ۔ عرشاں تو آواز آئی اور جبریل زمین تے جا، میرے ابراہیم پیغمبر نے میرے خلیل نے میرے کلو اولاد نعمت منگیے، جاؤ جا کے خوشخبری دے دیو۔ فَبَشَّرْنَاهُ بِغُلَامٍ حَلِيمٍ، اسا تونوں پتر عطا کرنا گئے، بردبار عطا کرنا گئے، دلیر پتر عطا کرنا گئے، حوصلے والا پتر عطا کرنا ہے۔ میں صدقے قربان جاواں، رب کائنات دے کولو اولاد منگیے حضرت ابراہیم علیہ السلام نے، تے رب کائنات نو ابراہیم پیغمبر دا منگنا ایڈا کو پیارا لگیا، تے اولاد اللہ نے دے دیتی ہے، تے اولاد دے ملن تے اللہ دا شکریہ ادا ہو رہا ہے۔ رب دا قرآن کہہ رہا ہے، حضرت ابراہیم پیغمبر نے دعا کی تھی، اللہ سونیا مینوں پتر دے دیتا ہے، تیرا شکریہ گئے، اللہ تو مینوں خیر پا دیتی ہے۔ اللہ تعالیٰ نے منگن دی برکت دے نال ایک اور ایڈوانس پتر بھی عطا فرما چھڑے ہے، تے رب کائنات نے جدو اے نعمتاں عطا کیتیاں تے دعا کی کر دینے، الحمدللہ الذی وہب لی علی الکبر اسماعیل و اسحاق۔ اللہ مال کے کائنات نو کہہ رہے نے، اللہ سونیا میں تیریاں تعریفاں بیان کرنا، اللہ سونیا میں تیریاں تسبیحاں بیان کرنا گا۔ بڈھے بارے اللہ سونیا مینوں اسحاق بھی دے دیتا ہے، مینوں اسماعیل بھی دے دیتا ہے۔ میں صدقے قربان جاواں، خالق کائنات نے اس مقام تے اعلان فرمایا، الحمدللہ الذی وہب لی علی الکبر اسماعیل۔ اللہ فرما دے رہے او سونیا تو اسماعیل مانگ لیا، ایک مانگ لیا، میں نال تینوں اسحاق بھی عطا فرما دیتا ہے، تے نال ہی رب کائنات نو کہندے نے، ان ربی لسمیع الدعاء۔ اللہ سونیا میں تیرے اگے تے اپنے عرضاں رکھیاں نے، مینوں پتہ ہے میریاں ساریاں عرضاں سنن والا تو گئے، اللہ سونیا میریاں مراداں پوریاں کرن والا تو گئے، اللہ میری سن کے تو مینوں پتر عطا کر دیتے نے۔ آسمان تو آواز آئی، فرمایا نہیں نہیں ہجے پتر نہیں، میں تیری زندگی دے اندر ایک اور تیرا نواسا لے کے آواں گا، ایک اور
اور تیرا پوترا لے کے آواں گا۔ اللہ تعالیٰ نے ابراہیم پیغمبر دی زندگی دے اندر حضرت اسحاق دی گود نو پھر ہریاں کیتا۔ اللہ تعالیٰ نے بابا جی اسحاق نو بھی اللہ اکبر پتر عطا کر دیتا ہے یعقوب دی شکل دے اندر۔ میں صدقے قربان جاواں، اللہ دا شکریہ ادا کرنا اللہ نو اتنا پسند آیا ہے، اللہ نے باپ نو بھی نبی بنا دیتا ہے، دوسرے پتر نو بھی نبی بنا دیتا ہے، تیسرے پتر نو بھی نبی بنا دیتا ہے۔ اللہ اکبر کبیرہ، اگے پتر دے پتر نو بھی نبی بنا دیتا ہے۔ رب کائنات دے سامنے ابراہیم پیغمبر دعاواں پہ کر دینے، کی کر دے پینے؟ الحمدللہ الذی وہب لی علی الکبر اسماعیل و اسحاق۔ اللہ اکبر کبیرہ، ان ربی لسمیع الدعاء۔ اللہ تعالیٰ نو اے حمد کرنا، تعریف کرنا اتنا پیارا لگے ہے، آسمان تو آواز آندی ہے، فرمایا ابراہیم تیرا اے منگنا سانو اتنا پیارا لگے ہے، اسی تیری نسل دے اندروں جننے بھی نبی زمین تے آن گے اسی نبوت دا سرٹیفکیٹ تیرے خاندان نو عطا کر چھڑے ہے۔ کیوں؟ تیرا شکر کرنا سانو بڑا پیارا لگے ہے، تیری حمد کرنا سانو بڑی پیاری لگی ہے۔ ذرا گج کے دسیا جے اولاداں دین والا کون ہے اور پتر دین والا کون ہے؟ میرے ملک پاکستان دے اندر بہت سارے ایسے لوگ نے جنہیں اپنے بچیاں دے نام پیراں دیتے رکھے نے، اپنیاں بیٹیاں دے نام پیراں دیتی رکھے ہے۔ حضرات دی کر کہنا کی چاہتے نے کہ سانو رب نے نہیں دیتا، سانو رب نے نہیں دیتا، سانو پیراں دیتا ہے۔ اب بلکہ تھوڑے دنوں دی بات ہے، میں سوشل میڈیا تے سن رہا سا، حضرات دی کار ایک بڑی وڈی گپ بیان بنا کے انہوں نے بیان کیتی، کہندا ایک پیر صاحب سن تے اس پیر صاحب دے کولے نا 4 مریدنیاں آ گئیاں تے چارے ہی بے اولاد، چارے ہی بے اولاد نے، تے آن کے کہندیاں نے بابا دے پتر، بابا اولاد لین واسطے آئے ہیں، بزرگو پیرو اور سیدو تھوڑے بوئے تے آئے ہیں اولاد دے دیو۔ تے بابے نے آکھیا ہاتھ اگے کرو، انہاں چارہ نے ہاتھ اگے کیتے تے بابے نے سارے آندیاں ہتھاں تے کھنگار سٹ دیتا، تھک دیتا تے نال کہتا اینو چٹ لو، اینو چٹ لو۔ حضرات دی کہے جھوٹیاں گپاں اور رب دا قرآن سچا بیان کردا پیا ہے، اے سچ حضرات دی کر رب دے قرآن چو۔ او کہندا تیناں نے چٹ لیا تے ایک دا دل نہ کیتا، انہیں جاندیاں جاندیاں دیوار نال مار چھڈیا۔ کہندے نال دیوار نال مار چھڈیا۔ اللہ اکبر کبیرہ۔ حضرات دی کر جدوں دیوار نال ملیا نا، سال بعد 3 تے ہسدیاں آئیاں تے ایک روندی ہوئی آئی۔ اللہ اکبر۔ بابے نے آکھیا کی ہویا ہے؟ اللہ نے پتر دے دیتا ہے، تینوں بھی دیتا ہے، تینوں بھی دیتا ہے، تینوں بھی دیتا ہے۔ جی تیرا پتر کتھے؟ کہندی مینوں کوئی نہیں پتر ملیا۔ وہ کہندا مینوں پتہ تینوں تاں نہیں ملیا، وہ کھنگار چٹیا نہیں سی، جتھے لایا جا ویکھ اوتھے پتر چمبڑیا کھڑیا جی۔ نری گپ، نہ کوئی قرآن دی دلیل، نہ کوئی حدیث دی دلیل، صرف گپ جوڑ کے حضرات دی کر کائنات دے بھولے بھالے لوگاں نو گمراہ کیتا جاندا ہے۔ اوے کائنات دے نظام چلان والا کون ہے؟ للہ ملک السماوات والارض یخلق ما یشاء ذہب لمن یشاء اناثا وذہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناثا ویجعل من یشاء حکیما۔ اللہ فرماندے نے ساری کائنات دی بادشاہی میرے ہاتھ دے اندر ہے، میں جنوں چاہواں پتر دیواں، میں جنوں چاہواں تیاں دیواں، میں جنوں چاہواں رلا کے دے چھڈاں، میں جنوں چاہواں کچھ بھی نہ دیواں، میں جنوں چاہواں بانچی دنیا تو لے جاواں۔ یہ ساری کائنات دے نظام چلان والا کون ہے؟ تائیں میں محبت دے نال کہنا گا، ایک رب کولو مانگے
اندے کولو کادی سنگ ایویں غیراں اگے سر نہ جھکا بندیا ایک رب کولو مانگے اندے کولو کادی سنگ ایویں غیراں اگے سر نہ جھکا بندیا تیری بن جانی گل تینو لگ جانے رنگ ایک واری اندے داری اتے آ بندیا تینو لگ جانے رنگ تیری بن جانی گل ایک واری اندے داری اتے آ بندیا انگلان دے پورے کیویں رب نے جوڑے پرنٹ الگ نے ڈیزائن الگ نے پانی دے قطرے تو انسان بنیا نقش الگ نے تے نین الگ نے چھڈ شرک دی جری او چھڈ شرک دی جری سب اوندی کاراگری اوندے جیا کاریگر کوئی بھی کھا بندیا چھڈ شرک دی جری سب اوندی کاراگری اوندے جیا کاریگر کوئی بھی کھا بندیا ایک رب کولو مانگے اوندے کولو کادی سنگ ایویں غیراں اگے سر نہ جھکا بندیا او دکھ بھی الگ نے تے سکھ بھی الگ نے خوشیاں الگ نے تے غمیاں الگ نے خوبیاں الگ نے تے کمیاں الگ نے ہاسے الگ نے تے وین الگ نے جنوں چاہے دکھ دے جنوں چاہے دکھ دے جنوں چاہے سکھ دے او دندائی بیماراں نو شفا بندیا او جنوں چاہے دکھ دے جنوں چاہے سکھ دے او دندائی بیماراں نو شفا بندیا ایک رب کولو مانگے اندے کولو کادی سنگ ایویں غیراں اگے سر نہ جھکا بندیا میرے اور تساں دے پیرو مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے قلبِ اطہر تے نازل ہون والا باری تعالیٰ دا پاکیزہ کلام کھلیا ہے رب کائنات دا قرآن اعلان فرما رہا ہے رب فرماندے نے یا ایھا الذین آمنوا قوا انفسکم واہلیکم نارا اللہ فرماندے نے اہل ایمان اپنے آپ نو تے اپنے اہل و عیال نو جہنم دی اگ تو بچا لو اہل ایمان اپنے آپ نو تے اپنے اہل و عیال نو جہنم دی اگ تو بچا لو اپنے آپ نو اپنی فیملی نو جہنم دی اگ تو بچا لو اپنے بچیاں نو اپنے والدین نو اپنے گھر دے رہن والیاں نو جہنم دی اگ تو بچا لو قودھا الناس والحجارہ جس اگ نو اللہ تعالیٰ نے بندیاں تے پتھران دے واسطے تیار کیتا ہے جندہ ایندھن تے جندہ بالن انسان بن گے تے پتھر بن گے وقودھا الناس والحجارہ علیہا ملائکۃ غلاظ شداد لا یعصون اللہ ما امرہم اللہ فرماندے نے اس جہنم دی اگ دے اندر سٹیا جائے گا تے سٹن والے کون ہون گے اللہ فرماندے نے میرے فرشتے ہون گے غلاظ شداد لا یعصون اللہ ما امرہم جڑے سخت بھی بڑے ہون گے طاقتور بھی بڑے ہون گے تے جڑے اللہ دی نافرمانی بھی نہیں کرن گے جنہیں رب کہندا جائے گا انہیں کر دے جان گے اللہ میری توبہ سوبار توبہ اس واسطے محترم بھائیو اپنے بچیاں دی قدر کریے اپنے بچیاں دی تربیت کریے اپنے بچیاں دی اس نعمت دیتی ہوئی دا صحیح طرح استعمال کریے میرے اور تساں دے پیر رب دے حبیب جناب محمد الرسول اللہ
صلی اللہ علیہ وسلم دے قلبے اتر تے نازل ہون والا باری تعالیٰ دا پکیدہ کلام دوسری گل دس دے جے اللہ تعالیٰ اولاد دے دے تے اولاد دی اچھی تربیت کرنے واسطے اچھا ماحول اپنی اولاد نو دینا چاہی دے اللہ اللہ اج میرے دور دے اندر حضرات دی کر اولاد دے مستقبل نو برباد کرنے واسطے اولاد دے تربیتی ماحول نو برباد کرنے واسطے گھران دے تربیتی ماحول نو برباد کرنے واسطے میڈیا نے ایسے پروگرام بنا دیتے نے کہ بچہ نافرمان بن جائے، بچہ بدتمیز بن جائے، بچہ اپنے والدہ گستاخ بن جائے، بچہ اپنے والدہ نافرمان بن جائے۔ حضرات دیکار میڈیا تے اس طرح دے کارٹون دے ذریعے اور میڈیا تے اس طرح سٹوریاں دے ذریعے میڈیا دے اندر حضرات دیکار اور سوشل میڈیا تے تحریری طور تے انج دے ناول پیش کیتے جاندے نے جڑے بچیاں دی حضرات دی کر مستقبل اور زندگی نو برباد کرن دا پروگرام ہے۔ اللہ کو اللہ اگر یہ نفس بچنا چاندے ہو آؤ اللہ دے قرآن نے آج تو 1400 سال پہلے الہ العالمین نے اولاد دی تربیت دے واسطے قرآن پاک نازل فرمایا۔ الہ العالمین دا قرآن دس دے کہ بچیاں دی تربیت کی میں کرنی ہے جدو اللہ اولاد دے دے اولاد واسطے اچھے ماحول دا انتظام کرنا ہے۔ حضرت ابراہیم علیہ السلام نے اس چیز دی تعلیم دیتی ہے، اللہ تعالیٰ نے اولاد دیتی ہے تے جے رب اولاد دے دے جدوں بھی ہاتھ چکنے نے اولاد دے مقدرہ واسطے چکنے نے، اولاد دے حق دے اندر چکنے نے، اولاد دی قسمت واسطے منگنے نے۔ اللہ مالک کائنات دے محبوب فرماندے نے باپ اولاد دے حق جیڑی بھی دعا کردہ اللہ تعالیٰ دعا رد کردہ، باپ دی دعا اولاد دے حق اللہ رد کردہ۔ میں نے کتے بھی پڑھیا کہ کتے آیا ہوئے فلاں ولی دی فلاں بندے دی فلاں نبی دی دعا اللہ رد نہیں کردہ، کتے بھی نہیں پڑھیا۔ لیکن مدینے والے نے سٹیمپ لا کے مور لا کے دسیا کہ پیو دے چکے ہاتھ اولاد دے حق اللہ تعالیٰ خالی نہیں موڑ دا۔ اے اس زبان دے اندروں تے اس عدالت دے اندروں سین ہوئے نے جس عدالت دے اندروں جو نکل پہندہ ہے اللہ خالی نہیں کردہ، اور جو نکلدہ حق نکلدہ سچ نکلدہ پک نکلدہ ہے۔ اللہ کو اللہ اس واسطے محترم بھائیو جیڑا بھی بندہ جدوں میں اولاد دے حق دعا منگنی ہے تے اولاد دے حق دعا منگنی ہے بد دعا۔ میں بڑے بڑے ویکھے نے تے چوڑیاں چاک کے کہندے نے اللہ کرے میرے پتر دا کھانا خراب ہو جائے۔ پچھلے دن ایک شیخ دس رہے سی میں بیت اللہ دے اندر دیکھیا ایک بابے نے بیت اللہ دا گلاب پکڑ کے آکھیا اللہ میرے پتر دا کھانا خراب کر دے، اللہ انہوں تباہ و برباد کر دے۔ میں انہوں پکڑیا میں سمجھایا اوے بزرگو اوے ایتھے سدھیاں اللہ نال جا کے مل دیاں نے، اوے ایتھے اللہ بڑا نیڑے، ایتھے جو منگدا اللہ دیندا ہے، تو بد دعا کیوں دینا؟ تو اپنے پتر نو دعا دے چھاڑ، تو اپنے پتر نو دعا دے چھاڑ۔ اوہ ہو سکتا ہے تو دعا منگے اللہ تیرے پتر نو ہدایت ہی عطا کر چھڑے۔ او شیخ کہنا میں اگلے سال حج تے دیکھیا اوہی بابا بیت اللہ دا گلاب پکڑ کے اپنے پتر نو نال لے کے کھڑے ہے، کہنا اللہ میں تیرے بوئے تے آیا ایسے بیت اللہ چ میں بہ کے پت واسطے دعا کیتی سی، اللہ تو ہدایت دیتی میں تیرے بوئے تے لے کے آ گیا۔ اوے اون دے واسطے کوئی اوکھا کام ہے؟ اس واسطے جدوں بھی منگنی ہے پتراں واسطے اکثر اسی بیٹھے او شیطان دی ٹوٹ گئی، او شیطان دیا پترا، او شیطان دیا، او شیطانہ، اپنے پتر نو یہ جملے کہنے نہیں۔ جدو بھی کوئی غلطی ہو جائے بچے نو اس طرح دے القاب نہیں، اچھے الفاظ اور اچھیاں دعاواں دے دیا نے۔ میرے اور تساں دے پیرو مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے اللہ اکبر کبیرہ فرمودات بھی دس دے نے، رب دا قرآن بھی دس دے۔ حضرت ابراہیم علیہ السلام میں صدقے قربان جاما، ابراہیم علیہ السلام نو اللہ نے حکم دے دیتا اے ابراہیم چل اپنے بچے نو تے اپنی بیوی نو آبادی غیر دے اندر
اندر چھوڑ کے آ جاؤ، فلان جگہ تے چھوڑ کے آ جاؤ۔ اللہ اکبر کبیرہ۔ حضرت ابراہیم علیہ السلام نے ماں ہاجر نو نال لے آؤ، اللہ اکبر کبیرہ۔ تے چھوٹا جا بچہ اسماعیل جنگل دے اندر چھوڑ کے جا رہے نے، غیر بادی دے اندر چھوڑ کے جا رہے نے، اللہ اکبر کبیرہ۔ تے دوڑ کے آگئی ماں ہاجر، ابراہیم کتھے جا رہے ہو؟ حضرت ابراہیم پیغمبر دیاں اکھاں چانسو نے، رو رہے نے۔ حضرت ابراہیم علیہ السلام دا بھی دل نہیں کردا، او یار کندہ دل کردا ہے جوان بیوی جنگل چ چھڑ کے آ جائے، کندہ دل کردا ہے۔ اللہ تعالیٰ نے آخری عمر دے اندر پتر دیتا کوئے تے اس پتر نو حضرات دیکار غیر بادی تے جنگلان دے اندر چھوڑ دیتا جائے، ایسی جگہ تے چھڑ دیتا جائے جس جگہ تے کو پانی دا انتظام نہ کوئے، کھانے دا انتظام نہ کوئے، رہن دا انتظام نہ کوئے۔ اللہ اکبر کبیرہ۔ میں صدقے قربان جاواں، اماں جی ہاجرہ پوچھ دیاں نے ابراہیم پیغمبر نو کتھے جا رہے ہو؟ زبان بندے، کیوں بندے؟ اللہ نے کہہ دیتا ہے ہن کی آکھے؟ ماں ہاجرہ نے آکھیا چلو ابراہیم جی نہیں بول دے، بس اینا دس دیو آپ چھڑ کے جا رہے ہو یا رب دے حکم تے چھڑ کے جا رہے ہو؟ بس اینی کہ گل دس دیو، آپ چھوڑ کے جا رہے ہو یا اللہ دے حکم تے میں نو چھڑ کے جا رہے ہو؟ اللہ اکبر کبیرہ۔ حضرت ابراہیم پیغمبر کہندے نے اللہ والیے میں اپنے حکم نال نہیں اللہ دے حکم نال چھڑ کے جا رہے ہیں۔ تے ماں ہاجرہ گو حوصلے والا جملہ بول کے کہندیاں نے پھر روندے کیوں پے جے، پھر اکھاں چوں آنسو کیوں بہاندے پے ہو؟ چلے جاؤ، اللہ سانو کدی ضائع نہیں کرے گا، جیڑا رب دے کہن تے کم کر جائے اللہ انہاں نو کدی ضائع نہیں کریا کردا۔ اللہ اکبر کبیرہ۔ اور چیچا وطنی دے عباسیہ حضرت ابراہیم پیغمبر دے بارے نبی کائنات نے فرمایا، بخاری شریف دے اندر آندا ہے تھوڑا جہا اوٹ دے اندر پہاڑ دے اولے دے اندر گئے تے ابراہیم پیغمبر نے اپنے پتر واسطے اولاد واسطے ہاتھ چک لے نے۔ اللہ نو ہاتھ چکنے ایڈے کو پیارے لگے، اللہ نو ہاتھ چکنے اینے کو سونے لگے، اللہ نو منگنا اینا کو پیارا لگیا۔ رب کائنات نے قرآن بنا کے نبی کائنات دے سینے تے نازل کر چھڑے ہے۔ اوہ باپ منگی جا رہے ہے، رب قرآن بنا کے سینے تے نازل کیتی جا رہے ہے۔ اللہ اکبر کبیرہ۔ او کنج دی سٹوری ہوئے گی، او کنج دی کلم ہوئے گی، او کنج دی تحریر ہوئے گی، او کنج دے الفاظ ہونگے، او کنج دی دعا ہوئے گی، او کنج دی تڑپ ہوئے گی، او کنج دی انس ہوئے گا، او کنج دی حضرات دی کار محبت تے پیار والے الفاظ ہونگے۔ بندہ دنیا تے کئی جا رہے ہے، اللہ آسمانہ تے قرآن بنائی جا رہے ہے، اللہ فرشتیاں نو کئی جا رہے ہے۔ اوہ باپ پتران دے حق دے اندر منگی جاندہ بناؤ قرآن، بناؤ قرآن، میرا بندہ اپنی اولاد دے حق دے اندر پیا مانگ دا ہے۔ رب قرآن کی بناندہ پیا ہے، رب دا قرآن بولیا فرمایا ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم ربنا لیقیموا الصلاة واجعل افئدة من الناس تهوی الیہم وارزقہم من الثمرات۔ خالق کائنات دا قرآن بندہ جا رہا ہے، بابا اپنی اولاد دے واسطے دعا مانگدا پیا ہے ربنا انی اسکنت من ذریتی بغیر ذی زرع عند بیتک المحرم۔ اللہ سونیا اوتھے چھڑ کے جا رہے ہیں جتھے جنگل گئے، بیابان گئے، جتھے سبزہ کوئی نہیں، جتھے کھیتی کوئی نہیں، اللہ سونیا جتھے رہن واسطے پھل فروٹ کوئی نہیں، اللہ سونیا میں کچھ نہیں دیکھیا اندہ بیتک المحرم۔ اللہ تیرا گھر لے کے چھڑ کے جا رہا گا، اللہ تیرے گھر دے اندر چھوڑ کے جا رہا گا، اللہ سونیا تیرے گھر دے اندر چھڑ کے جا رہا گا۔ آسمانہ تو آواز آندی ہے او میرا پیغمبر میرے کولے چھڑ کے جا رہا، جی جی اللہ جی تے کی کہنا چاہنا ہے؟ اللہ سونیا میں دعا کرن لگیا، کی دعا
دعا کر اور دعا بھی کڈی خوبصورت منگی ہے میں صدقے قربان جاواں اے نہیں کہ اللہ پتراں نو حیاتی دے دے اللہ انہاں نو بہتا کاروبار دے دے نا نا اللہ کولو دعا کڈی سونی کیتی ہے اللہ ساڈیاں وی انج دیاں دعاواں کر چھڈے اللہ ساڈیاں وی انج دیاں دعاواں کر چھڈے دعا کی کردے پئے نے ربنا لیقیموا الصلاۃ وجعل افئدۃ من الناس تہوی الیہم وارزقہم من الثمرات اللہ سونیا میں دعا کرنا گا اللہ میرے بچیاں نو نمازی بنا دے تے انہاں دی نماز نو پکیاں کر دے تے انہاں دی نماز پڑھن دا بندوبست کر دے اللہ اکبر کبیرہ ہن دین دے اندر آندا ہے ایک تے بڑی چھڈ کے جا رہے ہیں ایک بیوی چھڈ کے جا رہے ہیں ہن انہاں نے جماعت کادی کروانی ہے انہاں نے نماز کادی پڑھاونی ہے نال ہی اللہ تعالیٰ نو دعا کر دیتی وجعل افئدۃ من الناس تہوی الیہم اللہ سونیا انہاں دی طرف دنیا دے مومناں دا لوگاں دا دل پھیر دے ہر بندہ ادھر نو جڑ جائے مینوں انج لگدا ہے میرا بابا ابراہیم کہندا ہوئے گا اللہ سونیا بیوی بچہ میں چھڈ کے جا رہا گا ساری کائنات دے مسلماناں دے دل ایتھے جوڑ دے اللہ اس جگہ تے جوڑ دے انگلستان دے اندروں آ رہے نے ہندوستان چو جا رہے نے بنگلہ دیش تو جا رہے نے پاکستان تو جا رہے نے کیوں جا رہے ہو اور تو اٹلی چو آ رہے ہے تو فرانس چو آ رہے ہے تو یو کے چو آ رہے ہے تو کدھر ملک چو آ رہے ہے تو یورپ کنٹری چو جا رہے ہیں اور تسی برما چو آ رہے جے تسی چائنا چو جا رہے جے کتھے جا رہے ہو آسمانہ تو آواز آندی ایک باپ نے زمین تے رہ کے دعا کیتی ہے اللہ نے وہ دعا قبول کیتی ہے قیامت تک دعا زمین دے اندر قرآن دے ذریعے محفوظ رہے گی جدوں تک قرآن پڑھدا رہے گا بابے دیاں یاداں تازہ آندیاں رہن گیاں تے اسی مومناں دے دلاں نو کھچ پاندے رہاں گے وجعل افئدۃ من الناس تہوی الیہم وارزقہم من الثمرات اللہ فرماندے نے میرے بندے تو دعا کیتی ہے پھل بھی چاہی دینے لوگ بھی چاہی دینے دنیا دے کسے کونے تے پھل نہیں ہوئے گا جیڑا میں مکے چ نہ پہ جاں گا مومن نہیں ہوئے گا جیڑا مکے چ نہیں جائے گا مومن ہوئے دل چ تڑپ رکھن والا ہوئے خدا دی قسم اللہ ضرور پھیرا پروا چھڑ دے مومن ہوئے دل چ تڑپ ہوئے اللہ ضرور ہے پچھلے دنوں کی بات ہے مینوں بندیاں نے دسیا سائی وال دے قریب ایک گاؤں ہے 72 چک میں اوتھے گیا تے مینوں انہاں نے دسیا کہ ایتھے نا ایک بابا جی نے اللہ تعالیٰ نے انہاں نو حج کروایا ہے میں کہا بھی کیویں مالدار ہے کہ نہ کوئی مالدار نہیں غریب جا بندہ ہے کی گل ہے کہندا ساڈی مسجد دے اندر نا روزہ رسول دی تے بیت اللہ دی تصویر بنی ہوئی ہے اج میں اکثر مسجداں دے اندر نا او سینریاں بنائیاں ہوندیاں نے تے اے بابا نا نت 5 ویلے نماز پڑھن واسطے نا آن کے بیت اللہ نو صاف کردا ہے اس تصویر نو صاف کردا ہے روزہ رسول نو صاف کردا ہے او تصویراں نو صاف کر کے چم کے تے پھر صاف دے اندر بیندا آسمان تو آواز آئی او ایندے بوسے لین والیا جے ایڈی چاہت ہے میں رب نے جنی دیر تک تینوں بیت اللہ نہ دکھا چھڑیا کہندے اللہ تعالیٰ نے اینو گھر دکھایا تے گھر بھی کنج ویکھیا اللہ اکبر کہنا سادہ جہا بندہ علاقے دے اندر کوئی جلسہ آیا پروگرام آیا انہوں نے عمرے دا ٹکٹ پایا اے بابا پانی لان جا رہا سی تے جاندیا جاندیا انہوں کسے نے دسیا بابا پرچی پا دے ہو سکدا نکلے آئے اللہ اکبر تے کہنا اے پرچی پا دیتی تے پرچی پا کے تے آپ کدھر چلا گیا پانی لاؤن ہن ایتھے مولوی تقریراں کردے پئے نے سنگ پاڑدے پئے نے او بابا ماشاءاللہ ٹوکاں سیدھیاں کردا پھردا ہے تے جدوں واپسی تے آیا تے این او وقت ہویا جلسہ بھی ختم ہویا تے پرچی بھی نکلی تے بابے دا نام تے بابا کولے کھڑے اللہ کہندے نے او بندیا وسائل بنان والی کیڑی ذات ہے کیڑی ذات ہے
اللہ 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 رب کائنات دا پیغمبر دعا کردا پیا ہے اللہ سونیا میری اولاد نو نیک کر دے میری اولاد نو نمازی کر دے اللہ سونیا انہاں نو رزق دے دے انہاں دے نال لوکاں نال دل جوڑ دے اللہ تعالیٰ نے دعا نو قبول کر لیا ہے میں صدقے قربان جاواں میرے اور تساں دے پیر رب دے حبیب جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم بھی اپنی اولاد دے حق دے اندر جدوں بھی مانگ دے دعا مانگ دے حضرت نبی کائنات نے حضرت امام حسین علی مقام امام حسن علی مقام انہاں دے واسطے دعا کریا کر دے اللہ مالک کائنات نو کیا کر دے اللہم انی احبکا میں احبکا اللہ سونیا جی میں انہاں نال محبت کرنا گا تسی بھی انہاں دے نال محبت کرو جی میں انہاں نال پیار کرنا تسی بھی انہاں دے نال پیار کرو میں صدقے قربان جاواں مینوں انج لگدا ہے نبی کائنات اپنی اولاد دے حق دعا مانگ دے ہون گے سبتم من الاسبات آکھیا ہے فرمایا میری اولاد میری نسل دنیا دے اندر ہر بندے دی نسل ان دے پتر دی طرفوں چل دی ہے میں صدقے قربان جاواں میرے نبی کائنات دی اولاد دی نسل بیٹی دے ذریعے چلی ہے نبی کائنات نے فرمایا میرے بیٹی دا بیٹا ہے اللہ اکبر کبیرہ دعاواں دتیاں نے میرے مرشد نے تے نبی کائنات انج کہندے ہون گے اللہ انہاں نو انج دا بنا دے نمازاں پڑھن تے تو راضی ہو جائیں تلاوتاں کرن تے تو راضی ہو جائیں اللہ سونیا سخافتاں کرن تے تو راضی ہو جائیں انج دا عمل کرن جن دے نال تو راضی ہو جائیں پھر جگ نے سنے ہیں جگ نے دیکھے ہے امام حسین علیہ مقام قرآن پڑھ دے عرشاں تو کیویں رب کائنات انہاں دیاں خوشخبریاں دے پیغام دے رہے نے اللہ تعالیٰ نو کنج پسند آئے خالق کائنات نے فرمایا سونیوں اللہ تعالیٰ نے انہاں نواسیاں نو جنتی جواناں دا سردار بنا دیتا کیوں نہ بنائے پیو نے جو مانگ لیا ہے والد نے جو مانگ لیا ہے تے باپ تے چکی ہاتھ اللہ خالی موڑ دا نہیں موڑدا نہیں موڑدا حضرات دیکار دو کام ہو گئے اولاد منگنی رب کولو دعا منگنی جدوں بھی اولاد دے حق دے اندر تیسرے نمبر تے اولاد نو بہتر کرن دے واسطے اس نعمت دی قدر کرن واسطے تیسرا کام کہ گئے کہ دنیا نو ٹائم دتے ہو اپنی اولاد نو بھی ٹائم بچیاں نو مولوی صاحب واسطے ٹائم ہے گا بیلی واسطے ٹائم ہے گا محلے دار واسطے ٹائم ہے گا کتے جا کے فلم دیکھن واسطے ٹائم ہے گا تے جمے پتراں واسطے بولو بڑا کٹ جے کتے آ گیا تے ماشاءاللہ دی سوٹی موڈے تے رہندی بچے کھڈا چ لوگ دے پھردے نے کتے بابا ویکھ نہ لوے صاحب جی رات نو آئے نے بچے سارے صاحب جی صبح ستے نے تے بچے سارے سکولے کئی ہفتے ملاقات ہی نہیں ہوندی صاحب جی دی لیکن میں صدقے قربان جاواں دنیا دے اندر سب تو مصروف ترین شخصیت محمد الرسول اللہ میرے نبی تو بار کے کوئی کائنات مصروف آ سکدا کتے حجاں تے جا رہے نے کتے عمریاں تے جا رہے نے کتے نبی کائنات جنگاں تے جا رہے نے 83 جنگاں نبی کائنات نے لڑیاں نے ہر جنگ چ میرے نبی کائنات شریک نے کیڑی سلو ہے جس سلو دے اندر نبی کائنات نہیں کیڑی جگہ ہے جس جگہ تے نبی کائنات موجود نہیں کیڑا موقع ہے جس موقع تے نبی کائنات نے دعا نہیں پڑھی کیڑا موقع ہے جس موقع تے نبی کائنات فارغ نے بلکہ آسمان نہ تو رب نو اے بھی کہنا پہ گیا فَإِذَا فَرَغْتَ فَانْصَبْ وَإِلَىٰ رَبِّكَ فَارْغَب سونیا بیلا نہیں رہنا جے پھر بھی بیلا رہے تے پھر بھی اللہ دا ذکر کرنا ہے میں صدقے قربان جاواں انی مصروف ترین شخصیت ہے اولاد نو کنا ٹائم دیتا جا رہا ہے سبحان اللہ صحابہ فرماندے نے جدوں کتے اسی جنگ تے جانا ہوندا
سب تو آخر تے نبی کائنات جس گھر چوں نکل دے اس گھر نو فاطمہ تو زہرا دا گھر آکھیا جاندا نبی کائنات اپنی دھی دے گھر چوں نکلیا کر دے حسن و حسین نو چم کے نکلیا کر دے اللہ کو اکبر کبیرہ صحابہ فرماندے نے جنگ تو واپس آندے نبی کائنات سب تو پہلے مسجد دے اندر آ کے سجدہ ریز ہوندے اللہ دے سامنے نماز پڑھ دے شکرانے دے نفل ادا کر دے اس تو بعد نبی کائنات سب تو پہلے بیویاں دے کر نہیں اپنے بچیاں دے کر جایا کر دے حضرت امام حسین نو جا کے چکیا کر دے انہاں نال پیار فرمایا کر دے صحابہ فرماندے نے اسی کئی دفعہ لیٹ ہو جاندے اللہ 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 کئی دفعہ لیٹ ہو جاندے نبی کائنات دا انتظار کر دے رہندے تے دیکھ دے کی کہ نبی کائنات اپنے گھر دے اندر اپنے نواسیاں نال کھیل رہے نے اللہ کو اکبر کبیرہ حضرت انس فرماندے نے انتظار کردیاں اسی دیکھیا اسی انتظار کر رہے ہیں تے نبی کائنات نے اپنے نواسیاں نو کندیاں تے اٹھایا سبحان اللہ سبحان او یار کنج دا پیار ہے او کنج دا انہاں سے تیرے تے ماڑے قمیض نو انج کر کے بچہ کھچ لے نا تے تیرے کلیجے نو ویسے ہی وٹ پے جاندا ہے میں صدقے قربان جاواں کائنات دے خوبصورت کندے نبی کائنات دے نے تے بچیاں نو کندیاں تے بٹھایا ہے تے بولن والا بول کے کی کہندا ہے اللہ اکبر کبیرہ بچے کڈی شان والے نے نہ بچیاں دی سواری محمد الرسول اللہ ہے اللہ اکبر کبیرہ اور کڈی شان انہاں بچیاں دی جنہاں دی سواری نبی کائنات نے میرے مرشد اگو بولے محبوب فرماندے نے جے سواری ایڈی چنگی ہے تے سوار کیڑا اے جے سواری ایڈی چنگی ہے تے سوار کیڑا ماڑے نے انہاں سوارا مرگا بھی سوار کوئی نہیں تے تائیں تے محبت نال کہن والا کہندا ہے اللہ اکبر کبیرہ میں صدقے قربان جاواں ہونٹ میرے آقا دے تے چہرہ حسین دا ہونٹ میرے آقا دے تے چہرہ حسین دا نانے نال پیار بڑا گہرا ہے حسین دا ہونٹ میرے آقا دیتے چہرہ حسین دا نانے جی دے کندیاں تے جدوں بیندے ہونگے نانے جی دے کندیاں تے جدوں بیندے ہونگے ویکھ ویکھ یار اصحاب کہندے ہونگے ویکھ ویکھ یار اصحاب کہندے ہونگے زلفاں حضور دیاں سیرہ حسین دا ہونٹ میرے آقا دیتے چہرہ حسین دا نانے نال پیار بڑا گہرا حسین دا ہونٹ میرے آقا دیتے چہرہ حسین دا اماں جندی فاطمہ تے بابا جندہ علی ہاشمی خاندان اچھی شان ملی ہے اماں جندی فاطمہ تے بابا جندہ علی ہاشمی خاندان اچھی شان ملی ہے اچھا گھرانا سچا گھرانا اچھا ڈیرا حسین دا ہونٹ میرے آقا دیتے چہرہ حسین دا نبی کائنات اپنے بچیاں نو ٹائم دیا کر دے سن وقت دیا کر دے سن تے جیڑے بچیاں نو ٹائم دیتے نے پھر بچے بھی ماپیاں تے جان دیندے نے میں دیکھیا ہے جڑے ہر موقع تے اپنے بچیاں نو یاد رکھ دے نے انہاں نو وقت دیندے نے انہاں دی خوشی نو خوشی انہاں دے ہر معاملے نو سیلیبریٹ کردے نے ہر چیز تے بڑھ چڑھ کے حصہ لیندے نے اپنے بچیاں نو تنہا نہیں چھاڑ دے تے بچے بھی پھر کسے موقع تے اپنے پیو نو کلیا نہیں چھاڑ دے تکے پیندے پھردے نے بابے نو کیوں اج تاں پیندے پے نے تو پتراں نو ٹائم نہیں دتا میں ستیانے بنگلے دے اندر ناظم تبلیغ رہا بڑی دیر اللہ تعالیٰ نے موقع دیتا تقریباً 14-15 سال تے ادارے دی طرفوں میری ڈیوٹی ہوندی سی پنڈاں دے اندر بچیاں دی جا کے حاضری لگانا مسجداں دے اندر جڑے بچے پڑھ دے تقریباً 90-97 پنڈ سی جنہاں پنڈاں دے اندر ڈیلی بیس تے جانا ماہانہ بیس تے جانا جا کے کارکردگی لے کے آنی اکثر بچے غیر حاضر ہویا کر دے اکثر بچے انہوں نے پوچھنا بھی شام نو تسی آوندے ہو صبح نو کیوں نہیں آوندے
ਤੇ ਬੱਚਿਆਂ ਦੀ ਅਕਸਰ ਸ਼ਿਕਾਇਤ ਇਹ ਹੋਇਆ ਕਰਦੀ ਸੀ, ਅਸੀਂ ਸਵੇਰ ਨੂੰ ਕਿਉਂ ਆਈਏ, ਕਿਵੇਂ ਆਈਏ, ਸਾਡੇ ਅੰਮੀ ਅੱਬੂ ਨਹੀਂ ਉੱਠਦੇ। ਤੇ ਜਿਨ੍ਹਾਂ ਦਾ ਮਾਂ ਪਿਓ ਸੁੱਤਾ ਹੋਵੇ ਤੇ ਉਹਨਾਂ ਨੂੰ ਕੌਣ ਜਗਾਵੇ? ਜਿਹੜੇ ਸੁੱਤੇ ਉਹਨਾਂ ਦੇ ਨਸੀਬ ਵੀ ਸੁੱਤੇ ਨੇ। ਆਪਣੇ ਬੱਚਿਆਂ ਨੂੰ ਟਾਈਮ ਦਿਓ। ਮੈਂ ਸਦਕੇ ਕੁਰਬਾਨ ਜਾਵਾਂ, اللہ تعالیٰ نے نا سورہ فرقان دے اندر جتھے وڈیاں وڈیاں خوبیاں بیان کیتیاں نے کہ میرے بندیاں دیاں بڑیاں خوبیاں نے، میرے بندے نمازی نے، میرے بندے تہجد گزار نے، میرے بندیاں دی آ خوبیاں نے، انہاں خوبیاں دے اندر نا اللہ تعالیٰ نے ایک خوبی یہ بھی بیان کیتی ہے کہ میرے بندے جڑے مومن نے نا وہ جدو ہاتھ چکرے نے دعا کر دے نے ربنا حب لنا من ازواجنا وذریاتنا قرۃ اعین وجعلنا للمتقین اماما۔ اللہ میرے گھر دی بھی خیر کر دے تے اللہ میرے بچیاں نو وقت دے امام بنا دے، متقین دے امام بنا دے۔ اے دعاواں نے اللہ تعالیٰ نے صفت بیان کیتی ہے قرآن پاک دے اندر کہ جڑے مومن بندے نے نا انہاں دی صفت ہے، انہاں دی خوبی ہے کہ وہ اپنے بچیاں نو دعاواں چ یاد رکھ دے نے، اپنے بچیاں نو ٹائم دیندے نے، وقت دیندے نے۔ صحابہ فرماندے نے نبی کائنات دے کول ایک قافلہ آیا، آپ علیہ السلام نے اس قافلے دے سامنے نا اس بچے نو اپنی گودی دے اندر امام حسین نو بٹھایا تے آپ علیہ السلام پیار فرما رہے نے تے دیکھن والا بادشاہ یا سردار جڑا ایلچی آیا وہ دیکھ کے کہندا ہے میں تے اپنے بچیاں نال انج محبت نہیں کردا جویں محمد اپنے بچیاں نال محبت پیار کر رہا ہے صلی اللہ علیہ وسلم۔ تے نبی کائنات نے فرمایا پھر این دے اندر غصے والی کیڑی گل ہے، اللہ تعالیٰ نے تیرے دل دے اندر رحمت ڈالی نہیں، تیرے دل چ پیار ہی نہیں، تیرے دل چ جے بچیاں دا پیار نہیں تے پھر ہے کیندا پیار ہے؟ فرمایا من لم صغیرنا ولم یوقر کبیرنا، جیڑا بندہ بچیاں نال پیار نہیں کردا او ساڈے وچوں اٹھے ویلے سوٹی چکی۔ آخری کم اپنے بچیاں دے واسطے جیڑا کرن والا ہے اس نعمت دی حفاظت واسطے ضروری ہے جدو انہاں تے کوئی وقت آ جائے، بیماری شماری آ جائے تے انہاں بچیاں نو دم سکھاؤ، انہاں نو آپ دم کرو۔ ماڑا جا بچہ رویا نہیں تے بھجا مسجد وال مولوی ولی لے کے نظر لگ گئی، نہ اے دم سکھو۔ نبی کائنات اپنے بچیاں نو آپ دم کریا کر دے اعوذکما بکلمات اللہ التامات من کل شیطان وہامات ومن کل عین لاما۔ نبی کائنات دم کریا کر دے اپنے بچیاں نو، دم سکھایا کر دے۔ تی دکھ لے کے آئے، تی کوئی پریشانی لے کے آئے، اپنی تی نو کہے بچیے تیرے نال سہارے نے او پترا، تیرے نال تیرا باپ کھڑا ہے، لیکن اپنے پتر نو حوصلہ دین دے نال نال اپنے پتر نو دعا دے، انہوں دعا سکھا۔ نبی کائنات دے کولے بیٹی آئی آ کے کہندی محبوب ہے تھک جانی ہاں، تھکاوٹ ہو جاندی ہے۔ آپ علیہ السلام فرماندے نے کی چاہنی ہے؟ سونیو غلام دیو۔ آپ نے فرمایا غلام کوئی نہیں، ذکر تیرا باپ دس دندہ کر تو لوی برکت اللہ پا چھڑے گا۔ فرمایا 33 دفعہ سبحان اللہ کہنا۔ کی کہنا ہے؟ سبحان اللہ۔ اللہ سارے لوگ تھک جاندے نے لیکن تو تھکاوٹ تو الحمدللہ 33 دفعہ۔ اللہ سارے جہان دیاں تعریفاں تیرے واسطے۔ اللہ اکبر 34 دفعہ۔ سیدہ فاطمہ دے بارے آندا ہے کہندی جدو یہ وظیفہ کر کے میں لیٹ دی مینوں انج لگدا جویں جنت چ حوراں آ کے فاطمہ نو دبا کے چلی گئیاں رضی اللہ تعالی عنہ۔ حضرات دیوکار اپنے بچیاں نو دعاواں سکھاؤ، اپنے بچیاں نو نماز سکھاؤ، اپنے بچیاں نو حضرات دیوکار اچھی عادت دے کے جاؤ۔ اے نہ توید کنڈیاں تے لے کے ٹر پاؤ، آئے نو تاگا پا چھڑیا، نو چھلا پا چھڑیا، نو کڑا پا چھڑیا، نو منکا پا چھڑیا۔ تھوڑے دن ہوئے ایک بی بی اپنے بچے نے گال چ پایا، میں کہا نہ اے توید لگدا ہے، نہ اے کوئی گنڈا لگدا ہے، نہ کوئی منکنا لگدا ہے، ہے کی ہے؟ کہندی اے ہنگے، اے ہنگے۔ میں کہندا کی کام ہے اے ہوئے تے بخار نہیں ہوندا، پھر میں کہ لین کی آئی ہے؟ اگے نو بخار ہویا، میں کہیا بھی لین کی آئی بخار ہے؟ پایا کہ ایک بخار نہیں ہوندا۔ حضرات دیکار اپنے بچیاں نو دم دے کے جاؤ، ذکر دے کے جاؤ۔ میں 4 چیزاں دسیاں۔ اللہ تعالیٰ اولاد منگنی تے کیندے کولوں؟ اللہ اولاد دے دے تے جدو ہاتھ چکنے نے اولاد دے، حق دعا کرنی ہے بد دعا
نہیں کرنی۔ تیسرے نمبر تے اللہ تعالیٰ نے اولاد دیتی ہے، حضرات تے دی کر اس اولاد نو ٹائم دینا ہے، وقت دینا ہے۔ چوتھے نمبر تے جدوں بھی انہاں تے کوئی ماڑا وقت آئے اللہ تعالیٰ دے کولوں استعانت مدد مانگ کے انہاں تے پھوک مارنی ہے، دم کرنا ہے۔ انشاءاللہ جدوں اے نعمت دے نال اسی 4 انداز نال پیش آواں گے، اللہ تعالیٰ پھر فرمائے گا لَإِن شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ، اس دتی نعمت دا تو قدر کرنا ہے، میں اندے وچ انج دا اضافہ پاواں گا، زمانہ تیری اولاد دیاں تعریفاں کرے گا۔ وآخر دعوانا الحمدللہ۔